الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اس دور دے عاشم را جگ منگ بم سارا اس دور دے عاشم را جگ منگ بم سارا اسیں دینا حسین نہیں سانو جان تو پیارا اس دور دے عاشم را جگ منگ بھم سارا اسیں دینا حسین نہیں سانو جان تو پیارا جنت دے جوانات سرداری حسین دیے جنت دے جوانات سرداری حسین دیے اسیں پکے حسینیاں ساڈا ہر تھائیں نعرہ اساں دینا حسین نہیں سانو جان تو پیارا آقا دیا پھلا پھل بکھرے حسین و حسن آقا دیا پھلا پھل بکھرے حسین و حسن اس مدنی دے گلشن دا میرے مدنی دے گلشن دا کیا عجب نظارہ اساں دینا حسین نہیں سانو جان تو پیارا ماں باپ تے ویرثدا اہل بیت دے فرد سنے ماں باپ تے ویرثدا اہل بیت دے فرد سنے ادا نانا قسم رب دی ساڈے دلان دا سہارا ادا نانا قسم رب دی ساڈے دلان دا سہارا اساں دینا حسین نہیں سانو جان تو پیارا کربل دے میدان اندر تیراں تلوار تھلے کربل دے میدان اندر
تیراں تلوار تھلے جنہیں چھڑیاں نمازاں نہیں کر صبر وخایا جنہیں چھڑیاں نمازاں نہیں کر صبر وخایا اساں دینا حسین نہیں سانو جان تو پیارا اس دور دے عاشم را جگ منگ بھویں سارا اسی دینا حسین نہیں سانو جان تو پیارا مختصر حمد و ثنا اور درود و سلام دباز میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار آج 9 محرم الحرام ہے کل 10 محرم الحرام دا دن ہوئے گا تاریخ اسلام دا مطالعہ کیتا جائے سن 61 ہجری 10 محرم الحرام نو میدان کربلا دے اندر ایک ایسا سانحہ واقعہ پیش آیا جڑا واقعہ کربلا دے نام تو مشہور ہے ایسا غمناک اور درد برا واقعہ پیش آیا کہ رہندی دنیا تک اس واقعہ نو بھلایا نہیں جا سکتا اس موقع تے 72 لوگاں نو بڑی بے دردی نال شہید کر دیتا گیا جی دے اندر صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین صحابہ اکرام دیاں اولاداں پھر بالخصوص اہل بیت اطہار رضوان اللہ علیہ مجمعین دے فرزند بڑی بے دردی نال شہید کر دیتے گئے سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ آپ دے بیٹے پتیجے پانجے پائی رفیق سفر بڑی بے دردی نال شہید کر دیتے گئے ہر سال جدوں یہ دن آندے نے تے دلان دے اندر ایک عجیب کیفیت ہوندی ہے اہل ایمان دی یقیناً جنہوں اہل بیت نال محبت ہے انہاں دے دل غمگین ہوندے مگر میری ایک بات یاد رکھو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا تعلق دنہ نال نہیں دلہ نال ہونا چاہیے دن آندے جاندے رہنگے ساڑی انہاں نال محبت ساڑا انہاں نال پیار ساڑی انہاں نال عقیدت او دلی اعتبار نال ہونی چاہیے بجائے کہ اسی چاند مخصوص دنہ دے اندر انہاں دے گیت گائیے انہاں دے ترانے پڑھیے قصیدے پڑھیے پھر سانو انہاں دی سیرت انہاں دا کردار انہاں دا ویار یاد ہی نہ ہوئے انہاں دیاں آداماں نو اسی اپنائیے ہی کوئی تے پھر نعرے حضرت حسین رضی اللہ تعالیٰ محبت دے لائیے اے بات ٹھیک نہیں جیدے محبت ہوئے او دیاں آداماں اپنائی دیاں آج میں عرض کرنا ہے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ سے ہماری محبت حضرت حسین رضی اللہ تعالیٰ
4 ہجری اندر ماہ شبان اندر آپ دی ولادت ہوئی مدینہ طیبہ دے اندر۔ آپ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے لخت جگر نے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے صاحبزادے سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے چھوٹے بھائی آپ دیاں 3 بھیناں سن 2 بھائی ایک بھائی دا نام حسن دوسرے دا بھائی دا نام محسن رضی اللہ تعالی عنہما۔ ایک بہن دا نام زینب دوسری بہن دا نام ام کلثوم تیسری بہن دا نام رقیہ رضی اللہ تعالی عنہما۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بہن بھائی حضرت محسن اور سیدہ رقیہ اے بچپن اندر ہی چھوٹی عمر چی وفات پا گئے۔ حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ جوان ہوئے، شادیاں ہوئیاں، اللہ نے بچے عطا کی تھے۔ آپ دی بڑی بہن سیدہ زینب حضرت عبداللہ بن جاش حضرت عبداللہ بن جعفر طیار رضی اللہ تعالی عنہ دے عقد دے اندر آئیں گے۔ انہاں تو چھوٹی سیدہ ام کلثوم سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے نکاح چاہے اور سیدہ رقیہ بچپن اچ وفات پا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رحلت مبارک دے وقت آپ دی عمر تقریباً 6 سال سن 61 ہجری اندر 10 محرم الحرام نو میدان کربلا اندر آپ نو شہید کیتا گیا اور آپ دا جسد اطہر بھی میدان کربلا اندر آپ نے اعزاز حاصل ہے جو جدوں پیدا ہوئے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ مبارکباد دیتی، بیٹی نو مبارکباد دیتی اور پوچھا انہاں نام کی رکھے تو بعض روایات چاہتا ہے کہ حضرت علی رضی اللہ تعالی نے فرمایا کہ میں اپنے بیٹے دا نام رکھا ہے حرب۔ آپ نے فرمایا نہیں ایدہ نام حسین ہے رضی اللہ تعالی۔ بعض روایات چاہتا ہے آقا فرماندے نے مینوں اللہ کی طرفوں حکم دیتا گیا کہ میں انہاں دے نام تبدیل کراں۔ حضرت حسن دا بھی نبی پاک نے نام تبدیل کر کے حسن رکھیا سی، حضرت علی نے حرب ہی رکھیا سی۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ دا نام بھی نبی پاک نے تبدیل کر کے حسین رکھیا سی رضی اللہ تعالیٰ۔ آپ نے اتنے پیارے سن کہ آپ نے 7ویں دن انہاں نواسیاں دا حقیقہ آپ کیتا ہے۔ خوشی پیارے کیوں نہ ہوں؟ نبی پاک دیاں 4 بیٹیاں تے 3 بیٹے، بیٹے بچپن نے چی وفات پا گئے، 4 بیٹیاں وچوں بھی 3 بیٹیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حیاتی طیبہ چی وفات پا گئی۔ ایک بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آپ دی رحلت مبارک تو بعد کوئی 6 مہینے تک زندہ رہی۔ تو تسی بڑی اچھی طرح سمجھ سکتے ہو جس باپ دے 3 بیٹے بھی فوت ہو جان، 3 بیٹیاں بھی فوت ہو جان، ایک بیٹی رہ جائے پھر او دے بچیاں نال باپ نو کنا پیار ہوئے، او دی اولاد نال ماں باپ نو کنی محبت ہوئے۔ رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے نواسے بڑے پیارے سن، بڑی محبت سی آپ نے نہ بچیاں۔ آؤ حضرت حسین رضی اللہ تعالیٰ دی سیرت، آپ دے فضائل و مناقب اور آپ دے نال ساڑی محبت، پھر ساڑی محبت دا معیار، اس حوالے نال چند معروضات تو صاحب آپ دے سامنے عرض کرنیاں نے۔ توجہ کریا جدرا اللہ دے قرآن تے غور کریا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرما دے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا دنیا کائنات کو اللہ ارادہ بنایا ہے۔ اللہ رب العالمین چاہندے نے اہل بیت آل اطہار نو نبی پاک دے گھرانے نو پاک کر دیتا جائے۔ رب العالمین نے میرے پیغمبر دے گھرانے نو پاک کیتا ہے، انہاں نو طہارت نال نوازیا ہے، عزت دے شان نال نوازیا ہے۔ حضرات محترم اے جڑا لفظ اہل بیت دو جملیاں دا مرکب، ایک لفظ اہل دوسرا لفظ بیت۔ اہل بیت دا معنی کیے، اہل دا معنی ہوندہ ہے، اہل دا معنی ہوندہ ہے والے، بیت دا معنی ہوندہ ہے گھر۔ اہل بیت مطلب گھر والے۔ اس آیت کریمہ تو مراد میرے پیغمبر دے گھر والے، میرے نبی دے۔ اللہ اکبر، اہل بیت دا تذکرہ ہو رہا ہے تے نبی پاک دے اہل بیت تین قسم دے نے۔ پہلے نمبر تے حضور دیاں بیویاں اہل بیت نے، آقا علیہ السلام دی ازواج مطہرات۔ چونکہ ان آیتاں دے اندر اللہ تعالیٰ نے اہل بیت آکھیا نبی پاک دیاں بیویاں نوے، ذرا پیچھوں قرآن پاک دی تلاوت کیتی جائے واضح طور تے سمجھ آندی ہے۔ اللہ فرماندے نے بالقول فیطمع الذی فی قلبہ وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وآتین اللہ ورسولہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العالمین نبی پاک دیاں بیویاں نو درس دے رہا ہے۔ نہیں یقین تے سورۃ الاحزاب اللہ دے قرآن دی سورہ الاحزاب دی گھر جا کے تلاوت کریا جے تے انہاں ایتاں دا ذرا معنی مفہوم سمجھیا جے، ویکھیا جے۔ اللہ اکبر، آیت نمبر 32 تو لے کے نا اللہ اکبر تسی آیت نمبر 33 تک ویکھنا ہے۔ اے دو آیتاں تسی پڑھیا جے، اس تو پچھلی آیتاں وی ساریاں درس ہی نبی پاک دیاں بیویاں نوں دتا جا رہا ہے۔ اہل بیت اندر سب تو پہلے نبی پاک دیاں بیویاں شامل نے، پھر حضور دی اولاد شامل ہے، انہاں دی اولاد شامل ہے، پھر نبی پاک دے ہو قریبی رشتہ دار جڑے ایمان لے کے آئے، ایمان دی حالت زندگی گزاری۔ نبی پاک دیاں پھوپھیاں جڑیاں ایمان لے آئیاں، آپ دے چچا جڑے ایمان لے کے آئے، انہاں دی اولاداں اہل ایمان۔ اللہ اکبر، اہل بیت نے اہل بیت تے ساریاں نو اللہ نے پاک کر دیتا ہے۔ مگر اس خوبصورت گلدستے دے وچوں میں جڑی ہستی دا ذکر کرنا چاہنا، انہاں نو سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ کیا جاندا ہے۔ حسین کون ہے حضرات محترم؟ حسین پاک ہے۔ حسین کون ہے؟ حسین جنتی شہزادہ ہے۔ حسین کون ہے؟ جدی تربیت میرے نبی نے کی تھی۔ حسین کون ہے؟ اللہ اکبر، انہوں اٹھن بیٹھن دا سلیقہ میرے پیغمبر نے سکھایا۔ حسین کون ہے؟ انہوں چلن پھرن دیاں اللہ اکبر تربیتاں میرے نبی نے کیتیاں نے، جنہوں کھان پین دے طریقے میرے پیغمبر نے سکھائے نے۔ حسین کون ہے؟ جدا نام میرے پیغمبر نے رکھیا حضرت حسین کون ہے؟ اللہ اکبر ذات محترم جدا حقیقہ میرے پیغمبر نے کیتا۔ حسین کون ہے؟ جدی سواری میرے پیغمبر بن دے۔ حسین رضی اللہ تعالیٰ کون نے؟ جنہوں
جنہوں میرے پیغمبر اپنے لب چسایا کر دے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ کون نے جنہاں دے بارے اللہ دا قرآن کہندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اکبر جنہوں اللہ نے پاک کر دیتا ہے ایتھے پیغام دینا چاہنا فیصلہ بادیو چاند لائن انج دے بھی نے جڑے جدوں اٹھنگے زبان کھولنگے نبی پاک دے نواسے دے خلاف کھولنگے کئی ناس بھی انج دے نے جڑے حضرت حسین نماز اللہ باغی کہیں دے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ دولت دا حریص کہیں دے نے حکومت دا طلبگار کہیں دے نے وینا اللہ دیا بندیا اپنی زبان نہ کالی کریا کر اللہ اکبر جاندہ نہیں تو کی دے بارے زبان کھولی اللہ اکبر میرے نبی دے نواسے دے بارے زبان کھولنے تینوں حیاء نہیں آندہ تینوں پتہ نہیں حسین کونے حسین اس خاندان دا چشم و چراغے تینوں اللہ نے پاک کر دیتا ہے تے مینوں امامداری نال دسو نا یار جنوں میرے رب نے پاک کیتا ہوئے جنوں اللہ نے طہارت نال نوازیا ہوئے او دے دل وچ دنیا دا لالچ کیویں آ جائے گا او دے دل دے اندر حکومت دا لالچ کیویں آ جائے گا شہرت دا لالچ کیویں آ جائے گا تے میں اکثر اپنی تقریر اندر حضرت حسین دے نال محبت دا اظہار کریا کرنا تے اکثر جملہ کیا کرنا ماں بڑا پیارا جملہ تواڈے سینے ٹھار چڑھے گا میں کہنا نیل ایمان مینوں سچی سچی دسنا یار اس بندے نوں دنیا دی چودھر دی لوڑی کیڑی ہے جنوں اللہ جنت دا چودھری بنایا ہے دنیا دی چودھر تے حکومت دی لوڑ کیڑی جنوں اللہ جنت دا نواب بنایا ہے آقا فرماتے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا لوگو جنتی نوجوانہ دے سردار اللہ اکبر جنت دے اندر میرا حسن تے میرا حسین رضی اللہ تعالیٰ جتنے نوجوان جنت دے اندر ہونگے انہاں دی سرداری اللہ تعالیٰ نے حسنین کریمین نو دیتی ہے جنیاں عورتاں جنت دے اندر ہونگیاں انہاں دی سرداری اللہ نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نو دیتی ہے جتنے بوڑھے لوگ اللہ اکبر جنہ دنیا جو بڑھاپے دی زندگی گزاری بزرگ ہوئے وہ جنت جانگے ہونگے تے جوان پر انہ بزرگان دے اللہ اکبر سردار شیخین ہونگے سیدنا ابو بکر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ اللہ تعالیٰ نے وکھرے وکھرے اعزاز عطا کیتے نے گال حسین پاک دی ہو رہی حضرت حسین رضی اللہ تعالیٰ دی توجہ کرے آجے حضرت جابر رضی اللہ تعالیٰ فرمان دینے نبی پاک نے ارشاد فرمایا لوگو جیڑا بندہ پسند کرتا ہے میں دنیا تے چلدا پھردا جنتی مہمان ویکھ لواں جنتی پرونا ویکھ لواں جنتی جوان ویکھ لواں فرمایا میرے حسین نو ویکھ لے دنیا تے چلدا پھردا جنتی مہمان ہے دنیا تے چلدا پھردا اللہ اکبر جنت دا شہزادہ حسین رضی اللہ تعالیٰ لہذا میرے حسین دے خلاف زبان نہ کھولیا کر پیار کریا کر میرے حسین نال محبت کریا کر میرے حسین نال جاننا میرے نبی نو اس نواسے نال کتنا پیار ہے اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں ویکھیا نبی پاک نے جناب حسین نو اپنے کندھیاں تے چکیا ہویا ہے تے آقا فرماندے نے اللہ مینوں حسین نال بڑا پیار ہے اللہ مینوں حسین نال بڑی محبت ہے مولا کریم تو ہی میرے حسین نال پیار فرما اللہ تو ہی میرے حسین نال محبت فرما محبت دا عالم فیصلہ بادیا کندھیاں تے میرے نبی چک لیندے پیار کریا کر دے اور نبی پاک اظہار کر دے اللہ مینوں بڑا پیار ہے حسین نال تو ہی یہ دن پیار فرما ایک حدیث سنیا جے ایمان تازہ ہو جائے سیدنا حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرمان دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اسی چند صحابہ جہاں رہے ہیں مدینے دے بازار اندر کسی نے ساڑی دعوت رکھی ہے سانو دعوت تے انہیں جناب اللہ اکبر مدعو کیتا ہویا ہے اسی جہاں رہے ہیں مدینے دے بازار اندر تے کی ویکھیا حضرت حسن رضی اللہ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ
تعالیٰ اللہ اکبر بازار اندر بچیاں نال کھیل دے پینے بچیاں دے نال دوڑ رہنے حضرت حسین رضی اللہ تعالیٰ گل ایتھے بھی میں تینوں ایک سناواں اوے حسین حسین دی رٹ لان والیا میرے حسین دے کردار تے غور کرنا اللہ اکبر جنتی جواناں دا سردار میرے نبی دا نواسا تے محلے دے غریب بچیاں نال بازار کھیلدا پھردا ہے ایتھے چار پیسے آ جاون امبیراں دے بچے کتھے غریباں نوں گل لاندے جے وڈیریاں چودھریاں دے بچے کتھے غریباں دے کول بیندے جے حسین مدینے دے غریباں نال کھیلدا پیاندا بازار اندر اللہ اکبر میں روایت وچ پڑھیا نبی پاک ایک بچے نوں بازار چ چک کے چمدے پینے سینے لاندے پینے صحابی کہندا اللہ دے نبی جی ایک کیدا خوش نصیب دا بچہ ہے آقا فرماندے نے مینوں بھی پتہ نہیں کیدا بچہ ہے سونیو اینا پیار فرمایا اے پتہ نہیں کیندا پتر ہے پر کل ویکھیا سی بازار وچ میرے حسین نال کھیلی جاندا سی بازار وچ میرے حسین نال پیار پیا کردا سی یعنی جیڑا میرے حسین نال پیار کردا ہے میرا نبی بھی اودے نال پیار کردا ہے توجہ کریا جے غور کریا جے آقا علیہ الصلوۃ والسلام صحابی بیان کردا ہے نبی پاک دی نظر پئی نہ اپنے نواسے تے حضور اگے ودے حضرت حسین ویکھ کے اللہ اکبر نانا جانو جویں بچہ کھیلن لگ جاندا ہے اپنے نانے دے نال او دوڑن لگ گئے کدی سجے دوڑ دے کدی کھبے دوڑ دے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بھی پیچھے پیچھے واہ فیصلہ بادیو ذرا تصور آپ دی دنیا چاہو او کڈا سونا منظر ہوئے گا کڈا کمال منظر ہوئے گا مدینے دے بازار اندر آمنہ دا لال بھی دوڑ دا پیائے تے میرے نبی دا نواسا بھی دوڑ دا واہ میرے نبی دے صحابہ کڈے مقدراں والے لوگ جے کڈے نصیباں والے لوگ جے تو انہوں اللہ نے کلی امام دی دولت ہی نہیں دیتی میرے نبی دیاں زیارتاں بھی دیتیاں مدینے دے بازار اندر تسی نبی پاک بھی دوڑ دیاں ویکھے آئے تسی نبی پاک دا نواسا بھی دوڑ دیاں ویکھے آئے محبت یار مقدر دی گالے تے میرے دل چرمان جاگ دائے اللہ اکبر کاش ساڑھے تے بھی انج دا رب دا فضل ہوندا اسی بھی مدینے دے بازاران دے اندر نبی پاک دیاں زیارتاں کر دے تے حضور دیاں میزبانیاں کر دے اگر تسی توجہ کرو نا میں تنوں ایک محبت دی پری جناب خواہش دا اظہار کر دے ہویا محبت دی گل سنا ماں پیار دی گل نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دید ہوندی اکھیاں دید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا تے میں محبت دی گل کیتی زہرا دے لاڈیاں نوں جنتی شہزادیاں نوں زہرا دے لاڈیاں نوں جنتی شہزادیاں نوں جنتی شہزادیاں نوں چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا سونا مہمان ہوندا کسے شام میرے گھر
مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا عثمان و علی ویندا صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا تے بڑی پیاری خواہش دا اظہار اللہ اکبر بڑی سونی حضرت الیاس میں تر جاندا طیبہ وچ مر جاندا الیاس میں تر جاندا طیبہ وچ مر جاندا طیبہ وچ مر جاندا پڑھدا جنازہ سونا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اللہ اکبر کیڑا سونا منظر صحابہ ویکھ رہے تے نبی پاک حضرت حسین رضی اللہ عنہ دے پیچھے دوڑ رہے آخر کار میرے نبی نے پکڑیا ایک ہاتھ ہے جو سار دے پیچھے رکھیا ایک ہاتھ میرے نبی نے ٹھوڑی والی جگہ تے رکھیا تے میرے پیغمبر نے حضرت حسین دے چہرے تے بوسہ دیتا محبت نال پیار نال تے نال آقا فرماتے نے حسین منی و انا من حسین فرمایا لوگو حسین میرے وچوں تے میں حسین وچوں اللہ اکبر کی معنی ہے مفسرین محدثین نے معنی کیتا اللہ اکبر ایدہ معنی بندہ ہے میں حسین میرے وچوں تے میں حسین وچوں اللہ اکبر حسین میرا خون ہے اللہ اکبر حسین میرا خون ہے میرا نواسا ہے تے میرے اندر جڑا خون ہے وہی خون میرے حسین اندر ہے محبت دی گل تے میں پیار نہ کیا کرنا ماں میرے نبی دے کہن دا مطلب ہے اللہ اکبر حسین منی و انا من حسین حسین میرا ہے میں حسین دا ماں حسین میرا تے میں حسین دا کتنا پیار ہے آقا فرماتے رہے اللہ جڑا میرے حسین نال پیار کرے تم ہی ہو دے نال پیار فرما تو بھی ہو دے نال محبت فرما فیصلہ بادیا حسین نال پیار کرے آکار تیرے نال اللہ پیار کرے گا چاہنے تو اللہ دا محبوب بنے تے پھر میرے نبی دے اس محبوب نواسے نال محبت کرے آکار آقا فرماتے حسین میرے نواسیاں وچوں ایک میرا نواسا ہے اے محبت پیار میرے پیغمبر نو حضرت حسین رضی اللہ تعالیٰ دے فضائل بیان کیتی جاما وقت ختم ہو جائے گا فضائل ختم نہیں ہونگے اللہ نے انیاں شانہ نلوا دیا ہے میں چند باتنا تنو سمجھانیاں نے حضرات جی وقار نبی پاک علیہ السلام دے اس نواسے نل پیار کر دیو محبت کر دیو پھر آؤ آپ اس نواسے دیاں داما بھی اپنا یہ نا آؤ پھر اس نواسے نل محبت دا اظہار بھی کریے انہاں دے کردار تے بھی غور کریے پہلے ایک گل ذہن نشین کرو بعد ایسے بھی بد نصیب نے جڑے آپ دی شہادت دا انکار کر دینے لو جی حضرت حسین رضی اللہ تعالیٰ خلافت واسطے گیسن جگیر واسطے گیسن تے جڑا جگیر واسطے جائے او شہید نہیں ہویا کردہ میں پہلے گل کیتی ہے اے پاکان دے گھرانے دا چشم و چراغے دولت دا لالچ نہیں لہ کے گیا اللہ دے دین واسطے گیا ہے انہاں دے بلان تے گیا ہے اللہ اکبر انہاں دی مدد تے نصرت واسطے گیا ہے وہ وخری گل انہاں کوفیاں ظالم ایک پلائم دے مطابق بلایا انہاں کوفیاں توکھا کیتا میرے حسین نل فراڈ کیتا اللہ اکبر مگر کوئی بندہ گل نہ دینے چ رکھے کہ حضرت حسین دی شہادت نہیں آپ دے نال جڑا ظلم ہویا وہ ظلم نہیں اللہ اکبر ویر
میرے حسین نے بڑا ظلم ہویا ہے، میرے حسین دی آل دے نال بڑی زیادتی ہوئی ہے، اور حضرت حسین رضی اللہ تعالیٰ شہید نے شہید، اللہ اکبر، کیونکہ شہادتیاں پشین گویاں میرے کملی والے نے پہلے دے چھڑیاں سن۔ حدیث پاک جاندہ ہے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ بیان کر دینے، میں ایک دن نبی پاک دے کوڑ آیا کہ اللہ دے نبی زاروں کی تار روندے پہنے، آنسو بہارے نے میرے پیغمبر کہ آقا علیہ السلام نو حضرت علی فرمان لگے، فرمایا سونےو فدا کا بھی ومی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا سونیا میرے ماں باپ توڑے تے قربان ہومن، سونےو روندے کا تو پیو، کہ آقا فرمان دینے علی بیٹھ جا یار میرے کول تینوں گال سنا ماں، فرمان دینے میں بیٹھ گیا، کہ آقا فرمان دینے علی ہونے میرے کول جبرائیل علیہ السلام آئے تے مینوں آکے کہندے آقا جی اے جڑے نواسے نال تانوں بڑا پیار ہے، اے جڑے حسین نال تانوں بڑیاں محبتاں تے بڑیاں شفقتاں نے، فرمایا جان دیو ان قریب تہاڈی امت دے کچھ لوگ اللہ اکبر نہر فرات دے کنارے تہاڈے اس بچے نوں نواسے نوں شہید کر دین گے، ظلمن شہید کر دیتا جائے گا۔ اللہ اکبر، پھر مینوں جبرائیل کہن لگا آقا اگر تسی کہو نا تے میں جناب اس جگہ دی مٹی تانوں لے آ کے سنگاواں، تے اس جگہ تو جبرائیل نے مٹی لے آ کے مینوں سنگائی تے میرے نبی رو رہے نے، حضرت علی بھی رون لگ پے۔ حضرات محترم شہادت دی پشی اس حدیث وچ دو گلاں سمجھ جائیاں کہ میرے نبی نے شہادت دی خبر پہلے ہی سنا دیتی سی تے میرے نبی دا فرمان حق تے مبنی ہے، سچ تے مبنی ہے۔ تے دوسری گل کی سمجھ آئی، حضرت حسین رضی اللہ عنہ دی شہادت دی گل سن کے آپ دے نال جڑا کربلا جو ظلم ہویا ہے وہ سن کے اکھاں چ آنسواں دا جانا، یہ کوئی غیر شرعی عمل نہیں ہے، یہ میرے پیغمبر دی سنت ہے، میرے پیغمبر دا طریقہ ہے۔ اللہ اکبر، حضرت حسین دی شہادت دا غم ہر مومن دے دل دے اندر ہے، دکھ ہر مومن دے دل دے اندر ہے، ہر مومن بندے دیاں اکھاں پانیاں نال جناب آنسواں نال تار ہو جاندیاں نے جدوں میرے حسین دی مظلومانہ شہادت دا ذکر آندا ہے۔ مگر درس یاد رکھو اکھاں دا رونا اے انسان دی فطرتی علامت ہے، مگر میرے پیغمبر نے پٹنا نہیں شروع کیتا، میرے پیغمبر نے حضرات محترم اپنا سینہ چاک نہیں کیتا، میرے پیغمبر نے اپنے وال نہیں نوچے، میرے علی بھی بے کے آنسو بہارے نے، میرے نبی بھی آنسو بہارے نے، پتہ لگا غم حسین دے اندر رو پینا، اکھاں جب پانی آ جانا، یہ تے سنت ہے میرے پیغمبر دی، مگر پٹنا میرے نبی دی سنت نہیں، سینہ کٹنا میرے نبی دی سنت نہیں۔ دوسری حدیث پاک تے غور کرے آجے، اللہ اکبر، سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے دن دا ٹیم میں دوپہر دا تے میں جناب خواب ویکھیا، خواب وچ میں کی ویکھنا میرے نبی جویں بندہ حالوں بیال ہوندا ہے، اللہ اکبر، اکھاں وچ آنسو نے تے میرے پیغمبر دے قدماں مبارکاں تے مٹی غردلود قدم ہوئے ہوئے تے میرے پیغمبر نے ہاتھ اندر ایک شیشی پکڑی ہوئی ہے، آقا علیہ السلام نو میں ویکھیا تے میں کیا سونیا میں قربان جاواں، میں صدقے جاواں، کیفیت کی بنی ہوئی ہے تے آقا فرماتے نے عبداللہ تینوں پتہ نہیں آج نہر فرات دے کنارے میدان کربلا اندر میرے حسین تے اندے ساتھیاں نو بے دردی نال شہید کر دیتا گیا ہے تے ایس بوتل اندر میں انہاں دا خون جمع کیتا ہویا ہے تے حضرت عبداللہ بن عباس فرماتے نے میں اس دن نو یاد رکھ لیا تے بعد وچ پتہ لگا اسے دن اسے ٹائم میرے حسین نو کربلا وچ شہید کر دیتا گیا سی۔ اللہ اکبر، میری جماعت دے بہت بڑے عالم دین مولانا اسماعیل سلفی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب دے اندر اس حدیث دی وضاحت دے اندر لکھ دینے فرماندے نے لوگوں اے دے تو اے ثابت ہوندا ہے کہ عالم برغت دے اندر بھی اللہ اکبر میرے پیغمبر نو جدوں اطلاع حسین دی شہادت دیاں لبیاں تے میرے نبی غم زدہ ہو گئے، دکھی ہو گئے۔ مولانا علامہ زبیر علی زئی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب محبت ہی محبت دے اندر لکھ دینے اللہ اکبر لوگوں میرے تو پتہ لگدا ہے میرے نبی نو اوتھے بھی میرے حسین دا غم پہنچیا ہے، میرے نبی دکھی ہو کے حسین دی شہادت دی خبر سن کے اللہ اکبر ذات محترم اے دے وچوں حضرت حسین دی شہادت دی پشین گوئی مل رہی ہے۔ تیسری حدیث مبارکہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ اللہ دے گھر بیت اللہ دے اندر ایک کوفی نے سوال
سوال کیتا کہن لگا عبداللہ بن عمر جی احرام دی حالت دے اندر کوئی بندہ مچھر مار دے وے مکھی مار دے وے اللہ اکبر کی توڑا خیال ہے مچھر مکھی مارنا جائز یا نہ جائز تے حضرت عبداللہ بن عمر کہن لگے ہو ظالمو کوفے والے ہو آج مچھر تے مکھی دیاں گلاں کر دے جے او دو تنو حیا نہ آیا جدوں میدان کربلا اندر نبی پاک دے نواسے نو شہید کر دیتا نبی پاک دی آگ تے ظلم کیتا جے جان دیو حسین کون سی میرے نبی اسنین نو سنگیا کر دے سن یا کا فرمان دے سن حسین میرے جنتی پھول نے اللہ اکبر مینو اینا چو خوشبوان دے ہلے آندے نے اتنا پیار سی میرے نبی نو اینا شدہ دے انار تے تسی ظالم حسین نو شہید کر دیتا میں قربان جاواں حضرت محترم حضرت حسین رضی اللہ خدالاً برحق شہید نے جبرن اور ظلمن شہید کیتے گئے نے توجہ کرے آجے دین صاف کر لو میرے نبی دے نواسے دے بارے کون میرے پیغمبر دا نواسا اے ویڑے حیدر دے میں کھو حسین آگئے ویڑے حیدر دے میں کھو حسین آگئے آج دنیا تے زہرا دے چین آگئے آج دنیا تے زہرا دے چین آگئے گھر علی دے اے بچہ نہیں ہویا میں اتے صبر و رضا دا امام اتے صبر و رضا دا امام جنو چمن لئی سرورے کونین آگئے ویڑے حیدر دے میں کھو حسین آگئے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے اللہ دا قرآن کہندہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون اللہ اکبر اگر تسی اینا دو نیتنا تے غور کرو نا توجہ کرو نا تے میں جو سمجھنا ماں اے نیتنا دی تفسیر تو انو میرا حسین نظر آئے گا رضی اللہ تعالیٰ اللہ فرمان دینے اسی اپنے بندیاں نو آزمانیاں کدی دشمن دے ڈر تو آزمانیاں کدی مال دی پھلان دی کمی دے کے آزمانیاں کتے تجارت جو کاٹا دے کے آزمانیاں کتے کوئی پیارا لے کے آزمانیاں فرمایا پھر او بشارتوں نہ واسطے جڑے صبر کر گئے اللہ جی صبر کرنے والیاں دی نشانی کیے فرمایا اللہ زین اذا اصابتہم مصیبہ جنہ تے دکھ آئے پریشانی آ جاوے اللہ جی اللہ اکبر بشارت کرنا واسطے کیڑے مومنہ واسطے اللہ جی ایتھے تیار بندہ دے میں مومنہ اللہ جی کون نے مومن جنہاں نو بشارت جنت دی جنہاں نو خوشخبریاں دیتیاں جا رہیاں نے فرمایا مومن ہو نہیں جڑا سینہ کٹن لگ جائے مومن ہو نہیں جڑا وال پٹن لگ جائے مومن ہو نہیں جڑا اپنا چہرہ نوچن لگ جائے اللہ اکبر اللہ جی مومن کونے الذین اذا اصابتہم مصیبہ جدے مصیبت آ جائیں دکھ آ جائیں پریشانیاں میری مجلس اندر تسی جنہیں جمان آئے جے میں کسے تکی چڑو چھلندہ دی نہیں پیر سائیوال تو آن والا ہے پائی ایک پیغام محبت دینا چاہتا ہے اے اللہ دا قرآن سورہ بقرہ دیاں اللہ اکبر ذات محترم میں تا پڑھتا پیا تیرے سامنے کدی اللہ دا قرآن بھی کھول کے پڑھیا کر کدی یہ دے معنی مفہوم تے بھی غور کر لیا کر کدی یہ دے تے بھی فکر کر لیا کر قرآن کہہ رہے ہے مومن کون نے بشارتاں کی نمازتے فرمایا جنہ صبر کیتا تے صبر والے کون نے فرمایا جنہ تے مصیبت آ جائیں پٹ دیں کٹ دیں نہیں بلکہ کہیں دے نے انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر حضرات محترم انا للہ و انا الیہ راجعون وہ کہیں دے نے جی میں ساڑا رب راضی اسی بھی انجے ہی راضیاں اے ہے سیرت
اہل ایمان دی تے میں کہاں گا سیرت ہے میرے حسین دی پڑھ میدان کربلا والا واقعہ پڑھ میرے حسین دے کردار تے بیار نو رب ذوالجلال دی قسم ہے میدان کربلا اندر میں کل فیس بک تے بھی سٹیٹس لگایا سی فیس بک تے بھی پیغام دیتا سی میدان کربلا دی اندر بڑا وڈا جڑا سانو پیغام ملیا جڑا مرد سی انہیں صبر دی انتہا کی تھی جڑی خاتون سی انہیں حیات پردے دی انتہا ایتھے ننگے سروں بازاراں دے اندر رقص ہو رہے نے کہ ہم حسین کے ماننے والے ایتھے اپنے آپ نو چھریاں باج رہیاں نے تے میں ہم حسین کے مان اوئے ظالمہ حسین رضی اللہ تعالیٰ ظلم انہاں کوفیاں ظالمہ کیتا سی میرے حسین نے اپنے آپ نو آپ نہیں سی ماریا میرے حسین تے ظلم کوفیاں بے ایمانہ کیتا سی میرے حسین نے اپنے آپ تے خود ظلم نہیں سی کیتا عجیب معاملہ پیار حسین نال تے کم حسین دے دشمنالے حسین نال پیارے تے حسین نے تے پھر صبر کیتا سی صبر کریا کر اللہ اکبر آؤ ذرا کردار ویکھئے تو کیویں کہہ سکنا میں نے حسین نال محبت ہے تو میرے حسین دا کردار ہی نہیں اپنایا میں تینوں دساں مینوں حسین نال محبت ہے جنہیں حسین دا کیتا اپنایا حسین دا کردار اپنایا اللہ اکبر ایک دو گلاں واقعہ کربلا دیاں تہاڈی نظر کراں اللہ اکبر شارٹ کٹ گلاں میرے حسین رضی اللہ تعالی کوفیاں دے بلان تے پہنچ کے میدان کربلا اندر جنہاں بلایا انہاں نے جناب حضرت حسین نو گھیرا پا لیا حضرت حسین نو مجبور کیتا بیعت کرو یزید دے نام دی تے میرے حسین فرماندے نے کوفیو میں آپ نہیں آیا تو آڈے بلان تے آیا تے میں کوفی جناب بیعت کرنی آیا بیعت کرنی ہوں دی مدینے کر لیندہ بیعت کرنی ہوں دی میں مکے کر لیندہ بیعت واسطے تے آیا ہی نہیں تو آڈے بلان تے آیا کوفی ظالم تلوارہ لے کے سامنے کھڑے ہوئے سن میرے حسین پریشان ہوئے غم ددا ہوئے دکھ بڑا دل چویا فرماتے نے میرے حسین چلو ایج کرو کوفیو اگر مکر گئے ہو اس گل تو چنگے سن میں نو روک دے سن میرے نبی دے یار حضرت عبداللہ بن عمر بھی روک دے سن کوفے نہ جاؤ اے زیادتی کرنگے فراٹی لوگ نے حضرت عبداللہ بن عباس روک دے سن حسین نہ جاؤ اے فراٹی لوگ نے فراٹی لوگ توڑے نال دگا کرنگے میں منی نہ ہونا دی توڑی حمیت اندر آگیا توڑے کول اور میرے ہی رستہ روک لیا جے اللہ اکبر کہن لگے حضرت حسین رضی اللہ تنو جی بیعت کرو یزید دی میرے حسین فرماندے نے میں بیعت کرن نہیں آیا اگر تسی اینجی کر دیو تے پھر میری تین گلاں نے تواڈے سامنے مینوں جناب تسی نہیں اگر پسند کر دے یا اگر میں نے دعوت رکھ دے جے پھر میں تواڈے بلان تے آیا مینوں واپس جان دیو میں مکے چلا جانا مدینے چلا جانا اپنی زندگی گزارنا میں تواڈے واسطے آیا میں دولت دے لالچ وچ نہیں آیا میں حکومت دے لالچ وچ نہیں آیا یہ انج بھی نہیں کر دے کوفے والے ہو تے پھر مینوں کی جناب یزید کول جا لین دیو میں اون دے نال بیٹھ کے گلاں تے کر لینا جڑے میرے جناب مطالبات نے جڑیاں میریاں جناب کو شرائط نے جڑے اشکالات نے میں بیٹھ کے اودے نال حل کر لینا وا اللہ اکبر جی انج بھی نہیں کر دے تے پھر مینوں جا لین دیو اللہ اکبر کسے سرحد تے میں تواڈے نال نہیں لڑنا چاہندا کفار نال لڑنا چاہنا وا مگر جنہاں تے اللہ والو لام پئی ہوے جنہاں دے مقدر ماڑے ہون انہاں ظالماں میرے حسین دی ایک بھی نام نہیں تے حضرت حسین رضی اللہ تنوں گھیرا پا لیا کہتے نے حسین ساڈے نال جنگ کر میں حضرت حسین فرماندے لوگوں میں جنگ کرن واسطے تواڈے نال نہیں آیا میں لڑن واسطے نہیں آیا میرے حسین نے انہوں بڑیاں گلاں یاد کرائیاں جان دے نہیں میں کون ہاں میں نبی پاک دا نواسا ہاں تسی جان دے نہیں میں کون ہاں اللہ اکبر میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطولے میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نا حسین تے نانا رسول خلافت دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تو
تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصولے میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نام حسین تے نانا رسول جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو تلاوت ہو کر دے تسی جس قرآن دی تلاوت ہو کر دے تسی جس قرآن دی او دا میرے نانے تے ہویا نزولے میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نام حسین تے نانا رسول اللہ کو اکبر مگر نہ کوفیاں ظالمہ میرے حسین دی کوئی گل نہ منی اللہ کو اکبر لڑن تھی اتر آئے تیرا پالیا پریشان کرنا شروع کر دیتا او یار ذرا تصور آپ دی دنیا چاہ ایک پردیسی بندہ جڑا بچے بھی نال لے کے آیا ہے عورتاں بھی نال لے کے آیا ہے لڑائی دی تیاری وچ نہیں آیا انہوں ہزاراں فوجیاں گھیرا پا لے آئے تے لڑائی تے ابار دے پہنے چھوٹے چھوٹے بچے بھی میرے حسین نو اپنے نظر آ رہے ہیں اللہ اکبر کتنی غم دی کڑی ہے کتنا تکلیف دا مرحلہ مگر واہ حسین تیرے کردار تو صدقے جاواں میرے حسین رضی اللہ تعالیٰ نے اس موقع تے اللہ اکبر کوئی نہ شکری دا جملہ نہیں بولیا اور جناب ایک پیغام کی دیتا کردار ویکھیا جے ایڈے بڑے غم دے موقع تے نہیں آکھیا ابا جی یا علی مدد آؤ میری مدد واسطے اللہ اکبر نبی جی نبی پاک اے نانا جی یا رسول اللہ مدد آؤ میری مدد واسطے لے آؤ تاریخ ساریاں کتاباں ایک کتاب بچوں میں ایک حوالہ کڑ کے دیو میرے حسین میدان کربلا چاکھیا ہوئے یا علی مشکل کشا یا نبی مشکل کشا میرے حسین پتہ کیا کھیا جاؤ جیڑے مسلک دی مردی تاریخ دی لکھی ہوئی کتاب عالم دین دی پڑھو میرے حسین نے اس مقام تے آکھیا سی اللہ ہر مشکل اندر تینوں مدد واسطے پکارے ہے آج بھی تینوں پکار اللہ تو میری مدد کرنی ہے تو میری نصرت کرنی ہے اللہ اکبر ذات محترم کردار حسین رضی اللہ تعالیٰ دوسرا مرحلہ جدو میرے حسین نو پتہ لگ گیا انہاں ظالمہ بعد نہیں آنا انہاں میں نو شہید کرنا ہے ساری پلاننگ اس واسطے بنائی کہ میں نو شہید کیتا جائے اللہ اکبر میرے حسین آئے خیمے اندر اپنے اہل و عیال نو کٹھیاں کیتا تے پتہ کی فرمان دے میرے کار والے ہو میں نو پتہ لگدا پہ آئے انہاں ظالمہ میں نو شہید کرنا ہے بلایا اس واسطے کہ ظالم میں نو جناب قتل کرنا چاندے نے شہید کرنا چاندے نے مگر میرے کار والے ہو یاد رکھو آپ اس نبی دی اولادا جنہیں صبر ہی کیتا ہے صبر صابر نبی دا صابر نماسا ہے اللہ اکبر میں تو انہوں درس پیا دینا وسیعت پیا کرنا نہیں میری بہن زینب میں نانے دی پاک دا وارث ہاں تو ماں زہرا دی چادر دی وارث ہے نہیں بہنا میں پاک دی لاج رکھنی ہے تو چادر دی لاج رکھنی ہے نہیں میری زوجہ اللہ اکبر تو اڈے سامنے میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے جاون بوٹیاں بوٹیاں کر دیتیاں جاون مگر میری بہنا میری زوجہ میرے بچیوں میرے کار والے ہو تسی ماتم نہ کرے آجے اللہ اکبر پٹنا نہیں کٹنا نہیں یہ حالت دے بول نہیں بولنے کیونکہ میرے حسین دی تربیت میرے نبی نے کی تھی ہے اللہ اکبر جو سے نبی نے فرمایا لوگو جڑا بندہ غم دے ویلے جہالت دے بول بولے واہ ویلا کرے ماتم کرے تو اللہ اکبر وال پوٹے فرمایا بندہ ساڑھے وچوں ہی نہیں ہے یہ جہالت تے مبنی کم نے میرے حسین چنگی طرح اس گال نو جان دے ہوئے میرے نبی دا نواسا تے نبی پاک دی عطیہ
یزید دے خلاف کیویں چلے گھر والے نو تلقین کیتی ہے صبر دی تمہیں تلقین کریا کر تمہیں گھر والے نو درس دیا کر حسین دے کردار تو پیغام لے اللہ اکبر چوتھا تیسرا مرحلہ کی آیا اللہ اکبر ہوئے سنیا اللہ نہ کرے تیرے فیصلہ باب دے اندر ایک گھر دے اندر دو میتاں کٹھیاں آ جاون کہ ہم دا مندر بن جاندا ہے تیرے فیصلہ باب اندر ایک گھر دے اندر ایک گھر دے دو بچے فوت ہو جاون تے پورے محلے اندر پورے ملک دے اندر اللہ اکبر ماحول سوگوار ہو جاندا ہے حضرات محترم میرے حسین دا جگرا تے ویکھ ویرا میرے حسین دا حوصلہ تے ویکھ جدا جوان بیٹا علی اکبر بھی شہید ہو گیا ہے میرے حسین دا جگرا ویکھ جدے برا غازی عباس ورگے شہید ہو گئے اللہ اکبر ویر ابو بکر عثمان تے عمر بھی شہید ہو گئے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے ساتھی میدان کربلا دے اندر بھتیجے بھی شہید ہو گئے تے بھانجے بھی شہید ہو گئے تے چھوٹا جہا شہزادہ دا میرے حسین دا 6 مہینے دا علی اصغر پیاس دی وجہ کر کے ساواں ٹوٹ دیاں پیاں نے اللہ اکبر تے میرے حسین نے چک لیا اس شہزادے نو اپنے ہتھاں اندر تے لے کے آ گئے کوفیاں دے سامنے فیصلہ پا دیا تو چنگی طرح جاننا ہے باپ دا پیاری اولاد ننج دا ہوندا ہے آپ دی جان تے ہزاراں دکھ برداشت کر لیندا ہے اولاد دے صدمے باپ کو برداشت نہیں ہوندے اولاد دا دکھ حسین آپ لڑ رہا ہے اپنے قریبیاں دیاں لاشاں چک چک کے لے آ رہا ہے حسین نہیں ڈولیا پر پتر دی پیاس تے تڑپ حسین دا دل نرم کر چھڑیا حسین دیاں کنچا سو آ گئے چکیا بچہ تے لے گئے فرمان لگے ہوئے کوفیو ظالموں گال سنو نا میرے نال ظلم کر دے پہ ہو زیادتی کر دے پہ ہو ایسے چھوٹے جے بچے دا کی قصور ہے ایسے میرے علی اصغر دا کی قصور ہے 6 مہینے دا بچہ تے پیاس دی وجہ کر کے روئی جاندا ہے خوش ہوٹ خوشک ہو کے نے ظالم ہوئے دے واسطے تھوڑا پانی دے چھڑو انہاں ظالمہ پانی کی دینا سی انہاں بدلے اندر تیر ماریا کہ حضرت علی اصغر دے حلق کے چاہ کے لگیا تیر لگیا نا اللہ اکبر تے میرے حسین دا شہزادہ دے ہتھیں چی دم توڑ گیا ہتھیں چی بیٹا فوت اوے پوچھ اس باپ کولوں جنہیں اپنے ہتھیں چ پتر دی میت جھکی ہے جنہیں کندھا دیتا ہے بیٹے دی میت نو اینوں پتہ لگے بیٹے دی کی قدر ہوندی ہے باپ دے نزدیک بیٹے دی کی اہمیت ہوندی ہے میرا حسین اے جتھاں چ اپنا شہزادہ پکڑیا ہویا تے دم توڑ گیا ہے باپ قربان جاواں حسین تیرے حوصلے تیرے صبر تو نکی نکی گل تے پٹن لگ جاندے ہو نکیاں نکیاں گلاں تے جناب اللہ اکبر وین کرن لگ جانی میری ماں بہن ویکھ میرا حسین ویکھ انج تیر کڈیا حلق وچوں خون دا پھوارا نکلیا تے میرے حسین اپنا ہاتھ بھر لیا خون نال آسمان وال سٹ کے میرا حسین کہندا اللہ گواہ ہو جا مولا گواہ ہو جا حسین 6 مہینیاں دا لال بھی تیرے دین تے قربان کر دیتا ہی اللہ میں 6 مہینیاں دا پتر بھی تیرے رستے تے ذبح کرا دیتا ہے اللہ سنے اس موقع تے صبر تے تو ہی دینا ہے حسین دی مدد تے تو ہی کرنی ہے اللہ اکبر تے میرے حسین نالے فرماندے نے اللہ مینوں امید ہے اس اہل بیت دے پھل دا اللہ اکبر خون دی قیمت نبی صلی اللہ علیہ وسلم دی اٹھنی دے بچے نالوں گھٹ نہیں ہوئے گی اللہ اکبر ویر قربانی دے موقع تے جانور ذبح کرنے آ 2-4 دن بندہ جانور نہ کیوں دی خدمت کرے تے جدوں چھری چلدی ہے تے کلیجے تے بھی روگ پہ جاندا ہے تے اس بندے دی کیفیت ول وی ویکھنا جدا 6 مہینے دلال دے ہتھیں چ ذبح کر دتا گیا ہے اللہ اکبر مگر میرا حسین قالوا انا للہ و انا الیہ راجعون ایڈا حوصلے والا ایڈا صبر والا میرا حسین چوتھا مرحلہ آیا اللہ اکبر حسین زخمان چور ہو گئے 82-83 زخم بدن تے میرے حسین دے تیراں تلواریاں تے نیزیاں تے لگے ہوئے ایتھے مولوی تے ایتھے ذاکر گلا پھاڑ پھاڑ کے کہن گے حسین تیراں دی پچھاڑ وچ نمازاں پڑھدا رہیا تلواراں تے نیزیاں تے جناب قرآن پڑھدا رہیا ماشاءاللہ تاڑے خاندان وچ کنے قرآن دے حافظ نے تاڑے گھر دے اندر کنے قرآن دے قاری نے کتنے گھر وچ نمازی نے
حسین سے ہمیں محبت ہے، حسین نال پیار جدے کار اندر لوگ نماز دے پابند نے، قرآن دے کاری نے، گلاں کر رہا گلا پھاڑ پھاڑ کے تیرہ تلواراں دیاں چھاواں ہیٹھ نمازاں نہیں چھڑیاں، تسی ماشاءاللہ چنگے بھلے ہو کے کدی نہیں پڑھیاں۔ حسین سے محبت ہے، کردار ویکھ میرے حسین دا، 71 لاشاں میرے حسین نے اپنی کمر تے ٹھوئیاں نے، ہتھاں چ چکیاں نے 71 لاشاں، پھر بھی اللہ دا شیر کھڑا ہے میدان وچ ڈٹ کے، زخماں نال چور ہو کے میرے حسین رضی اللہ تعالیٰ حضرات محترم اگے ودے، لڑدیاں میرا حسین زمین تے ڈگیا نا، انج سجدے دی حالت اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ گر کے زمین تے جان دیو جدوں کوفی بے ایمان میرے حسین دے سر تے تلوار مارن لگائے۔ جاؤ پڑھو تاریخ دیاں کتاباں نو، کدی انہاں کتاباں دا بھی مطالعہ کرو، اتھے میرے حسین دا کردار لکھیا ہے، صبر لکھیا ہے۔ میرا حسین دنیا تو جا رہا جا رہا ہے، اللہ اکبر تے جاندیاں دو گلاں آخری زبان تے کیتیاں، پتہ ہے کیڑیاں؟ حضرت حسین فرماندے نے صبرن علی قضائکا، اللہ میں تیری رضا تے راضی جاندا پیاں واں، صبر نال جاندا پیاں واں، اللہ سونیا تو گواہ ہو جا لا الہ سوائک، اللہ میں اس حال جاندا پیاں واں کہ میں کسے نو تیرا شریک نہیں ہو بنایا، اللہ میں صبر نال جاندا پیاں واں، عقیدہ توحید تے جاندا پیاں واں۔ نوٹ کر پیغام میرے حسین دا، نوٹ کر سیرت میرے حسین دی، حسین توحید والا، حسین صبر والا، حسین اللہ دی رضا تے راضی رہن والا، حسین اللہ دے رستے اندر شہید ہون والا، حسین نمازاں پڑھن والا، حسین قرآن دی تلاوت کرن والا ہے۔ اللہ اکبر پیارے، پھر ادا داواں میرے حسین دیاں رضی اللہ تعالیٰ گال اینڈ والی جائیے، باقی گال رہی جیڑا میرے حسین دا دشمن ہے، جیڑا میرے حسین نے بغض رکھ دائے، پکا جہنمی ہے، جہنم دا کتا ہے۔ میرے پیغمبر فرماندے نے جن نے میرے اہل بیت نے بغض رکھیا، اللہ اکبر اللہ ضرور انہوں جہنم دا ایندھن بنان گے۔ پیر اہل بیت نے دعوت نہیں رکھنی، میرے حسین نے بغض نہیں رکھنا۔ اللہ اکبر مشہور تابعی حضرت ابو رجا رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے ساڈا کوفے اندر ایک گمسایا سی، او جناب حضرت حسین دی شہادت دے بعد آیا، کہن لگا پتہ لگا جے معاذ اللہ استغفر اللہ فاسق دا پتر فاسق، معاذ اللہ میرے حسین نو کہن لگا میرے علی دی توہین کیتی، آندہ میدان کربلا چ مار دیتا گیا، قتل کر دیتا گیا۔ اللہ اکبر تابعی فرماندے نے اسی اکھاں نال ویکھیا آسمان تو ستارے گرے نے، اللہ نے انہوں موقع تے ہی انیاں کر دیتا ہے، ساری زندگی انیاں گزاری ہے نے۔ جیڑا میرے حسین دا دشمن ہوندہ انجام بڑا پیڑا، انجام بڑا پیڑا۔ اللہ اکبر جدوں میرے حسین دا سر مبارک کٹے آیا لے کے ایک تھالے چلے گئے کوفے دے گورنر لوس دے اندر، تے اللہ اکبر حضرت انس بن مالک فرماندے نے جیڑا عبید اللہ ابن زیاد لین بے ایمان نا، انہیں حضرت حسین دے اوٹاں تے چھڑی ماری، میرے حسین دے لباں تے چھڑی ماری۔ اللہ اکبر کٹے گندے ظالم سن یار، بندے مار جان تے دشمنیاں مک جاندیاں نے، ایڈے بد نصیبے تے لانتی میرے حسین دے اوٹاں تے چھڑی ماری ہے۔ تے حضرت انس بن مالک بزرگ ہو چکے، فرماندے ظالماں تینوں حیا نہیں آندا، کیوں انج پیا کرنے، تینوں حیا نہیں آندا بے ایمانا۔ اللہ اکبر تو حسین دے اوٹاں تے چھڑی، اوے نہ مار حسین دے اوٹاں تے چھڑی، تینوں پتہ نہیں انہاں لباں تے میرا کملی والا بوسے دیا کردہ، میرا نبی انہاں لباں نو چوسیا کردہ، چمیا کردہ سی۔ اللہ اکبر میں قربان جاما، جامع ترمذی چ لکھے ہیں لوگوں میرے حسین دے سے دشمن دا انجام راوی بیان کردہ ہے جدوں انہاں نو ماریا گیا، عبید اللہ ابن زیاد دے ساتھیاں نو ماریا گیا، تے جدوں مار کے انہاں دیاں لاشاں لے آئے کوفے دے اندر، اللہ اکبر ذات محترم جدوں لے آندیاں تے رکھ دتیاں گئیاں، تے لوگ کہندے نے پیچھے ہو جو پیچھے ہو گو، آ گیا کون آ گیا؟ راوی کہنا میں ویکھیا ایک کالے رنگ دا سپ آ گیا،
ازدہا آ گیا اور ایدی چھاتی تے چڑھ گیا ایدی آستین اچ داخل ہو گیا پھر اندے اٹھا تے ڈنگ مارن لگ گیا اللہ اکبر میرے حسین دے دشمن نو اللہ نے دنیا تے عبرت دا نشان بنا دیتا اللہ اکبر میری جماعت دے بہت بڑے عالم دین مولانا جناب تفضیل احمد زیغم صاحب حفظہ اللہ شیخ الحدیث جامعہ مدنیہ دی ٹائپ کلونی والے اور حضرت حسین دی محبت کتاب لکھیے ہمیں حسین سے محبت کیوں اور دے جو بڑی پیاری گالے سے حدیث دے زمین چ لکھ دینے فرمان دینے مینوں انج لگدا ہے او سب کو حسین رضی اللہ تعالی دا بدلہ لین واسطے ابن زیاد دی چھاتی تے چڑھ کے اٹھا تے ڈنگ ماردا ہے نالے کہندا ہونا لانتیا تو سی حسین دے اٹھا تے چھڑیاں ماردا اوے بے ایمانا تو سی نبی پاک دے نواسے نو قتل کران والا اللہ اکبر میں تیرے تے لانتا پاوندا پیا ماں تے میں تینوں جناب ذلیل کردا پیا عبرت دا نشان بناوندا پیا جیڑا میرے حسین دا دشمن ہوندا انجام بڑا پیڑا باقی رہ گئی گل ساڈا اللہ اکبر موقف کی اس معاملے چ لوگ کہندے نے مولانا تسی دسو نا اہل حدیثاں دا موقف کی اس معاملے اندر اللہ اکبر سن لو ساڈا موقف میں ادنا جیا طالب علم کوئی بہت بڑا عالم دین نہیں مگر گل ڈنکے دی چوٹ تے کرندا دیاں ویر میرا موقف ساڈا موقف تمام اہل حدیث علماء دا موقف ہے حسین ساڈی جان ہے حسین ساڈا ایمان ہے ساڈا تعلق حسین نال ساڈا نبض حسین نال ساڈا رشتہ حسین نال ایمان دا رشتہ محبت دا رشتہ حسین دے دشمن نال ساڈا کوئی تعلق نہیں لا نحبہ ولا نسبہ اللہ اکبر نانو جناب حسین دے دشمناں دے نال کوئی پیار نہیں کوئی محبت نہیں اسی حسین دا ساتھ چاہنے ہاں اسی حسین دے اللہ اکبر نال اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے تے علل اعلان کمانگا جیڑا میرے حسین دا دشمن ہے او دنیا تے بھی لامتی آخرت اندر بھی لامتی رہ گی گل یزید دی اللہ اکبر اگر میرے حسین دے قتل دے مشورے اندر بھی شامل ہے اگر میرے حسین دے قتل کران اندر راضی ہویا ہے یا حکم دیتا ہے یا انہیں جناب رضا مندی دا اعلان کیتا ہے یا انہیں کوئی بھی کام کیتا ہے شہادت دے اندر تے اللہ اکبر پھر او بھی لامتی ہے پھر او بھی جہنمی ہے اللہ اکبر باقی تاریخ دیاں کتاباں اندر لوگاں نے غلط بیانی ہے جدی کر چھڑیے گل سمجھ نہیں آندی میں مجموعی طور تے کمانگا مجموعی طور تے حضرات محترم میرے حسین دے جتنے دشمن نے بلکہ امام ابن تیمیہ رحمت اللہ تعالی علیہ اہل حدیث دا منہج کھول کے بیان کیتا فرماندے نے لوگو اللہ اکبر جڑے لوگ میرے حسین نو قتل کرنے والے حضرت حسین رضی اللہ عنہ دے قتل دا حکم دین والے حضرت حسین رضی اللہ عنہ دے قتل تے خوش ہون والے شہادت تے اے سارے لعنتی نے انہاں تے اللہ دی بھی لعنت انہاں تے فرشتیاں دی بھی لعنت انہاں تے اللہ دے نبیاں دی بھی لعنت انہاں تے تمام نیکوکاراں دی لعنت اللہ اکبر حضرات محترم اسی کسی نو نامینیٹ کر کے لعنتان نہیں کر دے مجموعی طور تے ساڈا موقف جیڑا بھی جس انداز نال بھی میرے حسین دا دشمن جہنم دا کتا ہے اللہ اکبر جہنم دا ایندھن ہے دنیا تے آخرت تے لعنتی ہے اللہ اکبر میری تیری امی جان سیدہ ام سلیم ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ نو کس نے اطلاع دیتی نا کہ حسین نو شہید کر دیتا گیا ہے اے میری ماں رو کے کہندی نہیں اللہ او نا ظالماں دیاں قبراں نو جہنم دی اگ نال بھر دے جنہ میرے حسین تے ظلم کیتا ہے حسین تے زیادتی کیتی ہے تے سیدہ ام سلمہ بیوش ہو گئیاں چیخ ماری تے بیوش ہو گئیاں صدمہ میرے حسین دی شہادت دا دکھ میرے حسین دی شہادت دا اللہ اکبر ساڈا پیار حسین ہے ساڈا ایمان حسین ہے ساڈی جان حسین ہے اللہ اکبر اسی کل بھی حسین دے نال اسی اج بھی حسین دے نال اور دینی دنیا تک حسین حسین کر دے رہانگے نبی پاک دا نواسا ہے جنتی نوجوان میں گل مقامہ اللہ اکبر بھلا کے جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے بلا کے جو شہید کر
کر وائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے دشمن حسین ابلیس کی اولاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے وہ خون غیر رسول کا تو بیٹا ہے بطول کا وہ خون غیر رسول کا تو بیٹا ہے بطول کا نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا دشمن رسول کو حسین سے اناد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صدیق عمر کا لاڈلا صدیق عمر کا لاڈلا زمانے پر کو یاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین حسین سچ کی گفتگو حسین حق کی جستجو حسین سچ کی گفتگو حسین حق کی جستجو حسین تیرا تذکرہ نگر نگر ہے چار سو حسین تیرا تذکرہ نگر نگر ہے چار سو پیار آپ کا میری ایمانی جائیداد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے ساری تقریر دا خلاصہ ہے اس جملے اندر حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسینی ہوں حسینیت سے دل میرا آباد ہے حسین زندہ باد ہے حسین اسی اللہ دی توفیق نر صدیقی بھی ہاں فاروقی بھی ہاں اسی عثمانی بھی ہاں اسی حیدری بھی ہاں اور اسی انشاءاللہ حسینی بھی ہاں اسی سارے انشاءاللہ محمدی اے جڑا محمدی ہے او صدیقی ہے جڑا محمدی ہے او فاروقی ہے جڑا محمدی ہے اوہی عثمانی ہے جڑا محمدی ہے اوہی حیدری ہے جڑا محمدی ہے اوہی حسینی ہے جنہیں نبی پاک نال وفا کی تھی کی وفا تو نے جو محمد سے لوح و قلم تیرے ہیں آؤ میرے پیغمبر نال صحابہ نال اہل بیت نال وفا کرو انہاں دا کردار اپناؤ انشاءاللہ دنیا بھی اچھی آخرت بھی اچھی اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ